صدیقی صاحب برگاہ صدر کونین میں حاضری پیش کرنے کی سعادت حاصل کر رہے تھے. ہزار بار ہوئی عقل نکتہ چین پھر بھی سبحان اللہ کہی ہے. سبحان اللہ. ہزار بار ہوئی عقل نکتہ چین پھر بھی در حضور پہ جھکتی رہی جبین پھر بھی. ہزار بار ہوئی عقل نکتہ چین پھر بھی در حضور پر جھکتی رہی جبین پھر بھی. فلک کو ناز سہی اپنی سر بلندی پر فلک کو ناز سہی اپنی سر بلندی پر بلند تر ہے مدینے کی سرزمین پھر بھی بلند تر ہے مدینے کی سرزمین پھر بھی. ہزار فتنے اٹھے لاکھ شورشیں ابھری ہزار فتنے اٹھے لاکھ شورشیں ابھری رہا مقام پر اپنے شعور دین پھر بھی رہا مقام پر اپنے شعور دین پھر بھی. ہزار ذوق سماعت سے ہو تہی انسان محبت سے کہیے سبحان اللہ. مجھے پتا ہے آپ ایسے اشعار کو سبحان اللہ کہنے کے عادی نہیں ہیں. ہزار ذوق سماعت سے ہو تہی انسان ہزار ذوق سماعت سے ہو تہی انسان. ہر ایک قول رسالت ہے دل نشین پھر بھی ہر ایک قول رسالت ہے دل نشین پھر بھی. اور حضور مقطع دیکھیے گا کہ وہ اہل ذوق کہاں رہ گئے زمانے میں وہ اہل ذوق کہاں رہ گئے زمانے میں وہ اہل ذوق کہاں رہ گئے زمانے میں. نصیر جیسے ملیں گے کہیں کہیں پھر بھی نصیر جیسے ملیں گے کہیں کہیں پھر بھی. پروردہ آغوش ولایت پیر طریقت رہبر شریعت یوسف المشائخ صاحبزادہ پیر سید عزیر عبداللہ شاہ صاحب دامت برکاتہ العالیہ بڑے ادب سے ملتمس ہوں کہ اپنے خوبصورت بیان سے ہمیں نوازے. ان کے بعد دنیا نعت کا ایک بہت عظیم نام شاعر دربار رسالت ثنا خان مصطفیٰ اپنے انداز کے الگ تھلگ انداز رکھنے والے ثنا خان جناب محمد علی سجن صاحب میرے استاد گرامی آپ تشریف فرما ہے اور انشاءاللہ خطاب کے بعد آپ کی نعت ہوگی. آپ بڑی محبت سے خطاب سنیے گا بھی سمجھیے گا بھی اور عمل کی کوشش بھی ہمیں کرنی چاہیے. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ. وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. انا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال اللہم انی استخیرک بعلمک صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سلام بحضور خیر الانام. میرے تو پہلے جی نعت خان اپنی زبردست نعت خانی کرتے پہ ہیں وہ فرما کے گئے ہیں کہ نعت شریف دے وچ جس طرح دین دا علم پھیلایا جا سکتا ہے عالم نہیں پھیلا سکتے. کہ نعت خان جڑے ہیں انہوں دا مقام عالمہ کو بہت بلند ہے. انہوں دی گل بالکل صحیح ہے. حضور دے دور دے وچ جڑا کہ تمام مسلمانوں واسطے جڑا دور نقطہ ارتکاز ہے اگر اس نو ویکھو حضور دے زمانے سب کو بڑے نعت خان ہیں حسان بن ثابت سب کو بڑے عالم ہیں حضرت علی. ظاہر حضرت علی دا وہ مقام تا نہیں جو حسان بن ثابت ہے. حضرت علی نے دین تو نہیں سمجھا جی میں حسان بن ثابت نے سمجھے ہے. تو انہوں نے میرے چچا نصیر الدین دی نعت شریف تو شروع کیتا ہے. پیر نصیر الدین شاہ جڑے ہیں یہ لوگ تو انہوں نے صرف غزلاں تے نظماں پڑھتے ہیں. میں سال ہا سال انہوں کو سامنے بہ کے سنی ہے. وہ بندہ عالم پہلے آئی تے نعت خان بعد چاہیے. نعت خان بندہ بہت بڑا عالم بندہ ہے.
جس ویلے کسی بندے دی علم دی انتہا ہو جاندی ہے نا اتھوں نعت خانی دی رسول دی ابتدا ہوندی ہے تے کسی دا کلام پڑھن نال بندہ نعت خان نہیں ہوندا صرف گائک بندا ہے اس چیز کو ذرا سمجھو ٹھیک ہے نقل کرن نال بندہ نقال بندا ہے اصل نہیں بندا بہرحال تھوڑے سامنے ایک میں دعائے استخارہ دی پہلا جز تلاوت کیتا ہے اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے دے نال آپ دی ذات دی بدولت اس امت مرحومہ نو بے بہا نعمتاں دتیاں بیش قیمت خزینے اللہ نے نشاور فرمائے بے تحاشا رحمتاں کیتیاں اس امت دے اوتے انہاں رحمتاں دے وچوں انہاں نعمتاں دے وچوں ایک خاص نعمت ہے اے دعائے استخارہ کبھی کوئی اس سے بولدا نہیں شاید تسی سنیا ہوئے تقریر میں اپنی زندگی ہے کبھی کسی نے اس دعائے استخارہ تے تقریر کر دے نہیں سنیا اس دعائے استخارہ تو ایک چیز جو سمجھ آندی ہو یہ سمجھ آندی ہے کہ ساڈے جڑے نبی ہیں جنہاں دی اسی نعت خوانی دا دعویٰ کرنے ہیں انہاں نو اتنی محبت ہے اس امت دے نال اتنی محبت ہے اس امت دے نال کہ اگر اس ایک امتی نو یہ ضرورت پہ جاوے کہ دو رستے میرے سامنے آ گئے میں فیصلہ کرنا ہے میں کی کراں تو اس دے واسطے بھی حضور نے اللہ نو اس امتی دا مشیر بنا دیتا کوئی نبی اپنی امت تے او مہربانیاں نہیں کر گیا جو اس نبی نے کیتیاں انہوں نے مینوں آکھی عشق رسول دے اوتے تقریر کرو اس دی وجہ تو مینوں ایک موضوع ایک اچھوتا موضوع ذہن دے وچ آیا کہ استخارے دے اوتے اللہ کو استخارہ آندے اللہ کو خیر منگنا اللہ کو مشورہ لمنا اس دے اوتے کلام کیتا جاوے سب کو پہلے تھوڑا جہا پس منظر انسان دے حالات دا تے انسان دی زندگی تے انسان دے رویے دا اسلام دا سن لو اس تو بعد دعائے استخارہ تے ہو سکے یار میرے بعد یہ نعت خان ہیں انہوں نے جامنا تھا نہیں نعت خان ہمیشہ کی نہیں جامنا ہوں اچھا میں کہ احساس اسی نہ کریے تو اور کون کر سکتے بندے دے وچ احساس ہی تے ہے بھائی یہ احساس ہی تے ہے اس انسان دے وچ اور ہے کی ایک دوسرے دا احساس حضور نے بھی ساڈا احساس کیتا کہ میرے امتی جس وقت متذبذب ہو سن اضطراب دا شکار ہو سن پتہ نہ لگ رہا ہو سی کیڑے پاسے جاویے تے میں آمنہ دا یتیم لال انہاں نو اللہ دے خزانے جو ایک لال دے جاواں کہ جس ویلے ضرورت ہوئے اس لال کو استعمال کر کے اپنی ضرورت پوری کر لگے اسلام دا رویے دا فلسفہ جو ہے اسلام انسان نو صبر دی کہ اللہ دے فیصلے تے راضی ہومن دی تلقین کرتا ہے ایک مومن نو تلقین ہے کہ وہ اپنی کوشش تو پوری کرے لیکن اگر حالات ناگوار ہو جاویں اس دی منشا دے خلاف کوئی کام ہو جاوے تو اس تے واویلا نہ کرے شکوہ شکایت نہ کرے بلکہ صبر کرے کہ اس نو بہتر یہ ہے کہ اس تے راضی ہو جاوے جی میں راضی ہو کے بیٹھا رہے یہ تسی راضی ہو کے بیٹھے رہے یہ تلقین ہے اسلام دی کہ راضی ہو جاؤ اگر ناگوار حالات بھی آ گئے شکوہ شکایت کرن دی بجائے ناراض ہومن دی بجائے اپنے رب تو کوشش کرو اپنی تقدیر دے اتے راضی رمن دی کیونکہ بھائی کوئی بھی کائنات دے وچ ایسا بندہ نہیں آیا وڈے تو وڈا کہ جو اس دی خواہش ہوئے ہر کم اس دے مطابق ہو وڈے تو وڈے لوگ بادشاہ سلطنتاں دے مالک اولیاء جو بھی آئے ہر کسی نو مصائب دا سامنا کرنا پیا ہر کسی نو مشکلات آئیاں نہ سازگار حالات درپیش آئے اور تو اور انبیاء رسول جڑی کہ اللہ دی مقدس ترین ہستیاں ہیں اللہ دے لاڈلے ہیں اللہ دی محبوب ترین ہستیاں ہیں انہاں تے بھی مصائب آئے انہاں نو بھی دکھ درد دا عذاب دا سامنا کرنا پیا بڑی اوکھی زندگیاں گزارنا پیا بلکہ حضور دی حدیث مبارکہ ہے آپ نے فرمایا
اشد الناس بلاء الانبیاء ثم الامثل فالامثل، کہ سب کو زیادہ مشکل زندگیاں، سب کو زیادہ اذیت والی زندگیاں، مصیبت والی زندگیاں نبیاں دیاں ہیں تمام لوگاں دے وچوں۔ پھر انہاں لوگاں دیاں جنہاں نے نبیاں دی اتباع کیتی، نبیاں دی مثال ہوئے، تے پھر انہاں لوگاں دی جو انہاں لوگاں دی مثال ہوئے جو نبی دی مثال ہوئے۔ یعنی جتنا جتنا نبی دے کوئی قریب ہوندا گیا، جتنی جتنی ان دی زندگی نبی دے مشابہ ہوندی گئی، اتنی اتنی ان دی زندگی دے وچ مصیبتاں، آزمائشاں، ابتلا، غم، دکھ ودے گئے۔ تو پھر سب کو زیادہ دکھ، سب کو زیادہ ابتلا، سب کو زیادہ مصیبتاں خود انبیاء نو آئیں، خود رسولہ نو آئیاں۔ اس حدیث مبارکہ کو ایک سبق ملتا ہے کہ بھائی دکھ دا آمنا، تکلیف دا آمنا، حالات دا ناسازگار ہومنا، فکر و فاقہ ہومنا، محتاجی ہومنا اللہ دے در تے مردود ہومن دی علامت نہیں، اللہ دے غضب دی علامت نہیں، اللہ دی ناراضگی دی علامت نہیں۔ اگر اللہ دی ناراضگی دی علامت ہوندی، اللہ دے در تے مردود ہومن دی علامت ہوندی، تو کبھی اللہ تعالیٰ اپنے کسے نبی دے اتے، کسے رسول دے اتے مشکل حالات پیدا نہ فرمائیں دے۔ لیکن سب دے مشکلات آئیاں تے سب بندیاں کل زیادہ آئیاں۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائندے ہیں کہ پہلے پہل جدن مینوں پتہ لگدا ہے کہ کسے بندے دی موت بڑی آسانی نال ہو گئی، کہ کوئی لمبی چوڑی بیماری نہیں ہوئی، کوئی زیادہ تڑپیا نہیں، تکلیف نہیں ہوئی، بڑی آسانی نال مر گیا، تو میں اس دی قسمت تے بڑا رشک کر دیا سی کہ بھئی یہ تو بڑا خوش قسمت آدمی ہے، وہ اللہ دے جویں اسی آنے ہیں، یہ تو بھائی بڑا اللہ دے قریب اسی بندہ جن دی موت اتنی آسانی نال ہو گئی۔ اسی آنے اے بندہ بڑا قریب اسی 7ویں دی رات مر گیا، اسی آنے جمعے دی رات مریا، اے واقعی اللہ دا بڑا مقبول بندہ اسی۔ ام المومنین آندے ہیں کہ مینوں بھی وہ جی غلط فہمیاں ہیں، سب غلط فہمیاں، سب غلط فہمیاں، ابھی کیونکہ دین تو بڑے دور ہو گئے ہیں، توڑے تو انہیں معاشرے دے ایک ایسا پہلو کھلندہ پیاں، اس میں بڑے غور نہ سنو، بڑے بڑے ایک گناہ کبیرہ دے وچ اسی سارے مبتلا ہیں۔ فرمائندے ہیں پہلے مینوں پتہ لگدا آئی کہ اگر کسی دی موت آسانی نال ہو گئی تو میں اس دی قسمت تے بڑا رشک کر دیا سوں، لیکن جدن دا حضور دے مرض وفات دا اپنی اکھاں نال مشاہدہ کیتا کہ حضور تے تکلیف آئی، تے ایسی تکلیف آئی حضور تے کہ بار بار پیالہ پانی دا رکھ کے حضور انگلیاں اپنی ڈبوندے آئیں کہ اپنے چہرہ مقدس دے اوتے بار بار پھریندے آئیں۔ اتنا بخار آئی، اتنی بے چینی آئی کہ آپ دی لاڈلی صاحبزادی حضرت فاطمہ الزہرا آپ دے سرانے دے قریب بیٹھے ہوئے رو پے، اکھاں دے وچوں ہنجو آ گئے کہ آپ نے بل بلا کے فرمایا واہ کربا ابی، ہائے میرے والد دی تکلیف، ہائے میرے والد دی تکلیف۔ ام المومنین آندے ہیں کہ پہلے مینوں رشک کمدا آئی اگر کسی دی موت آسانی نال ہو جاوے، لیکن جدن دی حضور دی تکلیف ویکھی ہن رشک نہیں آندا، کیونکہ اگر آسانی نال جان نکل جامنا کوئی فضیلت ہوندی، اللہ دی رضا مندی دی دلیل ہوندی، تو اللہ حضور کو زیادہ کس تے رضا مند آئی، کس کو زیادہ فضل آئی اللہ دا رب دے اتے۔ آندے ہیں کدی بھی اپنے محبوب نو اللہ تعالیٰ محروم نہ فرمائندا اس فضل تو۔ یہ تو بھائی اللہ دے معاملات ہیں اپنے بندیاں دے نال، کسے نو مشکل وچ ویکھو، مصائب وچ ویکھو، اسی فوراً فتویٰ لا دینے ہیں اے تیرے عملہ دی وجہ تو آئے، بہت بڑی معاشرتی بیماری ہے، یہ اتنا بڑا گناہ ہے تسی سوچ بھی نہیں سکتے۔ اور تو اور پیر حضرات اس جرم دے وچ مبتلا ہیں، کسی بندے نے گل نہ منی، سال 2 سال کے نقصان ہویا، خلیفہ جاندے تیری مجھ مری پیر نو تو رسایا۔ مشائخ آندے ہیں خدا دے واسطے یہ گل نہ کیتی کرو، خدا دے واسطے یہ گل نہ کیتی کرو، کیونکہ اگر کسے نو رضا مندی اللہ دی ناراضگی دلیل ہوندی تکلیف دی تے حضور تو فرما رہے ہیں سب کو تکلیفاں آئیاں ہی نبیاں نو، انہوں نے کس وجہ اللہ ناراض کیتا، انہوں نے کیڑے پیر نو ناراض کیتا۔ مشائخ آندے ہیں بھائی جڑے اج تسی آندے پئے ہو نا تیرے تے اے مصیبت تیرے عملاں دی وجہ تو آئی ہے، قیامت دے دن اس بندے دے سامنے اللہ کھڑا کر سن تے پوچھ سن کہ کیا میں تینوں وہی کیتی ہے،
کہ یہ جیڑی ابتلا بھیجی ہے مصیبت بھیجی ہے میں نے کسی عمل دی وجہ تو بھیجی ہے اسے پر شہاب الدین سہروردی آندے کہ میاں اول تک اس پاسے گئے ہی نہ کرو کہ رب دے اپنے مخلوق نال معاملے ہیں کسی نو تکلیف وچ ویکھو بالکل فتوا نہ لایا کرو کہ تیرے کسی عمل دی وجہ تینوں عذاب آئے آندے اگر پھر بھی تیرے نفس جڑے ابلیس ہے وہ تینوں چین نہیں لمن دیندا تینوں ایک معیار دے دینا انہوں نے فرمایا کہ علم نعتہ اتنی سنیا نہیں کتنے علم میں اضافہ ہوئے ہیں ہن دیکھو حالی 5 منٹ ہی نہیں ہوئے شروع ہوئے انہیں لکھیا ہے فرمایا کہ ایک معیار دے دینے ہیں تینوں اس معیار تے تول لیا کر پتہ لگ جاسی کہ اس بندے اتے اے مصیبت اندے کسی عمل دی وجہ تو اللہ دی ناراضگی دی وجہ تو آئی ہے یا اللہ تعالیٰ اس مصیبت دی شکل دے وچ انہوں انعام دینا چاہتے ہیں کی معیار ہے فرمائندے ہیں اگر وہ کسی تے مصیبت آئی کسی تے فقر و فاقہ آیا تنگ دستی دے حالات پیدا ہوئے بیمار ہویا تو ویک اندہ رد عمل کی اگر وہ ہون اپنے رب دے اور قریب ہو گیا پہلے تا 2 وقت نماز پڑھ دائی ہون 5 ویلے پڑھ دائی پہلے تا کدی کدی رب کو منگ دائی ہون ہر ویلے کونے ہی لوگ لکے یا میرے مولا اے تکلیف دور کر یا میرے مولا مہربانی فرما اگر اس تکلیف دے آمن نال اون دے رب دے درمیان قرب وچ اضافہ ہویا تو سمجھ اے مصیبت دی شکل وچ انعام آ رہے ہیں کیونکہ رب دے قرب کو بڑا انعام اور کیڑا ہو سکتا کہ اگر یہ دیکھیں کہ مصیبت آئی تنگ دستی دے حالات پیدا ہوئے کہ پہلے تک 5 وقت نماز مسجد وچ پڑھدا ہی تو نماز ہی چھڑ دیتی تو پھر بھی آکھ سکنا ہے کہ شاید ان دے کسی عمل دی وجہ تو اللہ تعالیٰ نے مصیبت بھیجی پھر بھی فتویٰ نہ لا ام المومنین فرما رہے ہیں کہ میں کسی دی موت آسانی نال ہو جانا کوئی قابل رشک چیز نہیں سمجھتا لیکن بہت ساری حدیثیں جمد ہے کہ مومن دی روح بڑی آسانی نال نکل جاندی ہے تے کافر دی روح بڑی مشکل دے نال نکل دی ہے اے جڑے حدیث پڑھ دین بچے ایتھے بھی بیٹھے سانو بڑا عذاب پوندا ہی بڑا تعارض بڑا ٹکراؤ ہوندا ہی حدیثاں دے وچ کہ ام المومنین حضرت عائشہ آندے پین کہ میں تا موت آسانی نال ہو جاونا کوئی افضل چیز نہیں سمجھدی کوئی قابل رشک چیز نہیں سمجھدی تے حضور دی حدیثاں ہیں کہ جڑا مومن ہے او دی روح بڑی آسانی نال نکل جاندی ہے بھائی کوئی تعارض نہیں کوئی ٹکراؤ نہیں گل بالکل سیدھی ہے کہ بندہ مومن تے جتنی بھی تکلیف آمنی ہوندی ہے نزا تو پہلے روح نکلن دے عمل تو پہلے آ جاندی ہے جیڑا کافر ہے نزا دا لمحہ جیڑا ہے اوندا اتنا طویل کر دیتا جاندا ہے کہ اس بے دردی نال اون دی روح قبض کیتی جاندی ہے کہ دنیا دی کوئی بیماری اوندا متبادل نہیں ہو سکتی سبحان اللہ سیدنا ابراہیم علیہ السلام خلیل اللہ آپ کل حضرت اسرائیل آئے ملک الموت سیدنا ابراہیم نے پوچھا کہ اسرائیل جس ویلے بندہ مومن دی روح قبض کرنا ہے تو کس شکل چمنا ہے میں نے بھی کھاتا صحیح انہاں کہ حضور منہ پرا کرو میں اس شکل چمنا آپ نے منہ پرا کیتا واپس جس ویلے آپ نے منہ پلٹیا تو اتنا حسین چہرہ ہی ملک الموت دا کہ سیدنا ابراہیم پکار اٹھے کہ اسرائیل اگر کوئی اور جنت نہ ہوئے کوئی اور انعام مومن واسطے نہ ہوئے تو اے شکل ویکھنا ہی اتنی راحت ہے اتنا چین ہے اتنا ہی کافی ہے اتنا ہی کافی ہے اس حسین شکل واسطے ساری عمر نمازاں پڑھیا جامن تاں بھی یہ حسین شکل ود ہے تے بندے دی عبادتاں گھٹ پھر آکھیا کہ ہن اس شکل چاہ جس شکل کافر دی روح قبض کرنا آکھیا جی منہ ادھے کرو دوبارہ منہ ادھے کیتا واپس کیتا شکل میں کہ سیدنا ابراہیم بیہوش ہو گئے سیدنا ابراہیم او جگر والا بندہ ہے کہ نمرود دی لکھاں درختاں دی اگ ویکھ کے بھی نہیں گھبرایا سوچو کیا چے رہو سی کہ ایسا جگرے والا نبی اللہ دا خلیل بے ہوش ہو گیا جس ویلے ہوش آیا آکھنے لگے اسرائیل اگر کوئی جہنم نہ ہوگی اگر کافر واسطے کوئی سزا نہ ہوئے تو اس چہرے نو ویکھنا ہی اتنی بڑی سزا ہے کہ کافر نو پتہ لگ جاوے کہ اس چہرے دے وچ آ کے تو دی روح قبض کرنی ہے او کدی ہے گناہ نہ کرے اس بارو مومن نو جتنی تکلیف ہوندی ہے بیماری دے وچ اس دے مقابلے کچھ ہی نہیں بھائی تکلیفاں دا اصل دور تے چسکیاں دا اصل دور تو موت تو بعد شروع ہوندا ہے یہ تو حالی پریکٹس ہوندی پئی ہے یہ تو کچھ بھی نہیں حدیث مبارکہ دے وچ آندا ہے حضور نے فرمایا کہ ایک بندے نو لے آیا جاسی
اللہ تعالیٰ پوچھتے کہ ہاں بندے تیری زندگی کیسی گزری؟ آخسی اللہ میاں ساری زندگی ایڈے دکھ دیتے تو ایک لمحہ چین نہیں آیا، ہر ویلے بھوک فکر فاقہ، ہر ویلے عذاب، ہر ویلے بیماری۔ اللہ میاں فرشتے نو آخسن ذرا انہوں نے جنت دے ارد گرد ایک چکر لگا کے انہوں جنت دے رشتہ نہ واڑو، صرف دیوار دے اتنے ٹر انہوں تھوڑی تھوڑی ہواواں آویں جنت دی، جس ویلے جاسی نا تے ہواواں اسن تے خوشبو اسی، وہ واپس آ کے آخسی اللہ میاں پوچھن ہاں بھی بندے تو زندگی کیسی گزاری؟ آخسی اللہ میاں ساری عمر کو تکلیف ہی نہیں ہے، ساری عمر مزے چ رہا، تینوں دعاواں دیندا رہا۔ پھر ایک بندہ لے آیا جیسی، اللہ میاں پوچھن تیری زندگی کیسی گزری؟ وہ آخسی اللہ میاں ایسی زندگی گزری کہ جتنی ایک کنڈا لگن دی تکلیف ہوندی اتنی بھی نہیں ہوئی، ساری زندگی موج وچ گزری۔ اللہ میاں فرمائے فرشتے نو انہوں ذرا جہنم دے کنارے نہ وچ نہ سٹے آئے، صرف کنارے کنارے تے جتھے نو تپش محسوس ہوے تے تھوڑے جے نظارے ویکھ لوے جہنم دے، او ویکھ لوے پھر لے آؤ۔ او جس لیے اسی نا واپس اللہ میاں پوچھن بندے تیری زندگی کیسی گزری؟ آخسی اللہ میاں ساری عمر ذلیل ہی ہوندا رہا، کبھی کوئی خوشی دی شکل ہی نہیں ویکھی۔ اس پر بھائی اے نزاع تو پہلے جو ہے مومن دے تے بیت جاندا ہے تے او کچھ بھی نہیں ابتلا آزمائش، تے جیڑا کافر ہے جس ویلے نزاع تو بعد ان دا عمل شروع ہوندا ہے، اللہ تعالیٰ سانو سب نو کفر تو بچاوے، اللہ مہربانی فرماوے۔ وہ تو بڑا اوکھا مرحلہ ہے۔ اس بار ام المومنین آندے پین کہ جیڑی بیماری دی تکلیف ہے اس نو میں کوئی قابل رشک چیز نہیں سمجھ دی۔ مزہ ہے؟ ہن گل یہ ہے کہ اللہ دے محبوب ہستیاں ہیں انبیاء رسول، اللہ دے مقرب ہیں، تکلیف تا تکلیف ہے، دکھ تا دکھ ہے، اللہ تعالیٰ بھیجدا ہی کیوں ہے؟ اسی تو اپنے محبوب نو تکلیف نہیں دیندے۔ دیکھو تھوڑا محبوب ہوئے تھوڑا دل کردا وہ تکلیف ہوگی، اللہ میاں آخر تکلیفاں بھیجدا کیوں ہے؟ کہ اپنے اولیاء دے اتے مقربین دے اتے اشد الناس بلاء الانبیاء، سب کو زیادہ تکلیفاں انہاں تے۔ بھائی اللہ دا کوئی بھی کام حکمت تو پرے نہیں، اللہ دا ہر فعل ہر عمل حکمت بالغہ افعال کاملہ دا منہ بولدا ثبوت۔ انسان نو اللہ نے بنایا اس طرح ہے کہ ان دی روحانی ترقی جو تکلیف دے وچ ہوندی ہے کدی بھی عیش تے راحت دے وچ نہیں ہو سکتی۔ لکھاں سال بھی عبادت کردے رہے تو شاید توبہ قبول نہ ہوئے مومن دی، ایک رات بخار ہوئے شکوا نہ کرے اللہ دا، صبح تائیں حضور نے فرمایا انج ہوندا ہے جی میں ماں دے پیٹ چوں نکلے۔ کبھی بھی عیاشی دے وچ ترقی نہیں ہو سکتی جیڑی تکلیف دے وچ ہوندی ہے۔ تکلیفاں آندیاں ہیں کیونکہ نبیاں دے جو مقامات ہیں جتنے بلندی تے وہ فائز ہیں، وہ تقاضا ہے مقام دا۔ جویں بھائی اگر تسی ڈائریکٹ 17ویں گریڈ دا افسر لگنا ہوئے تو بڑی محنت کرنی پوندی، دن رات جاگ کے اکھاں گرم کر کے بندہ اتنے پہنچدا ہے۔ اگر چپڑاسی لگنا ہوگا تو زیادہ محنت دی لوڑ کوئی نہیں۔ جڑے انبیاء دے مقام ہیں جتھے وہ فائز ہیں ان مقام دا تقاضا ہے کہ تکلیف آوے، کیونکہ جس ویلے تکلیف آندی ہے بندے دے سینے دے وچ غم و اندو دی ایک اگ بھڑک جاندی ہے۔ اس وقت جس ویلے بندہ آندا ہے کہ اے اللہ میں ہن بھی تیرے تو راضی ہوں، وہ روحانی ترقی ہوندی ہے کہ کدی بھی راحت دے وچ نہیں ہو سکتی۔ حضرت جنید بغدادی کتاب الفنا وچ لکھتے ہیں میرے ایک مرید آئی بڑا مخلص، آنے بیچارے نو وصال اللہ دا بڑا شوق ہے کہ اللہ دے رخ انور نو جیندے جی ویکھ لواں بے حجاب۔ آنے جو مکاشفے ہیں جو چلے ہیں جو عبادتاں مینوں پتہ ہیں اس بیچارے نو ساریاں دسیاں ساریاں کرے لیکن وصال نہ ہو۔ ولایت ہم لگے بیچارے نو آندے 10-12 سال ہو گئے، میں بھی کتاباں پڑھ کے شیخاں کو پوچھ کے انہوں دسدا رہا، وہ بھی غریب کردا رہا لیکن ترقی نہ ہوئی۔ آندے ایک دن آیا آکھن لگا حضور چنگا تہاڈا مرید بنیا 10-12 سال تو جو آندے وہ کردا پیا وصال اللہ تو ہوندا نہیں پیا۔ تو انہیں ایک اور مصیبت آ گئی کہ میری ماں میری شادی کرنا چاہتی ہے تو وہ خاتون ایسی کوئی بدتینت تے بدتمیز ہے کہ اندے اپنے ماں پیو بھی اندے کو پناہ منگ رہے۔ جنید بغدادی نے کہ میرے ذہن دے وچ ایک جھماکا ہویا یکدم، میں کہ تو ایک کام کر تو ولی بننا چاہنا ہے؟ کہ میں کہا تیری ساری عمر دی کوشش ہے، ہاں جی تو اس عورت دے نال شادی کر لا تے اون دے رویے تے راضی ہو۔
आनंद जी उस आखे कितना अरसा, आनंद मैं आखे कि साल एक करके फिर आनंद चला गया। आनंद 2 महीने बाद नचदा नचदा मेरे को आ गया, हजूर वलायत मिल गई, वलायत का ताज रब ने सिर पे सजा दिता। आके लगा हजूर एक गल समझ नहीं आई, मैं तो इतने जुहद ते इतनी इबादत करदा सू लेकिन अल्लाह मकाम नहीं देंदा। हुण तो मेरी नमाज़ां भी अद्धियां पचदियां रह गईयां, हुण तो फर्ज है थोड़ी जी नफला बस पढ़ सकदा, ना कोई मुकाशफा है ना मुजाहिदा है। हजूर यकदम अल्लाह ने वली क्यों बढ़ा दिता? फरमाया कि मैं तेन इतनी इबादत दसियां, तू सब कुछ किया लेकिन तरक्की नहीं होंदी। मैं गौर किया तेरी जिंदगी इतनी पुरसकून गुजरती पई आई, मालो दौलत आई तेरे प्यो को, तेन को तकलीफ ही नहीं होंदी। जिस वे तू दसिया ना कि औरत बड़ी बदतीनत है, तो मैं सोचा कि अल्लाह ताला मकामात उस वेले बंदे दे बुलंद करदा है जिस वेले तकलीफ आवे वो फिर भी रब नाल राजी रहे। वो जेड़ा तू 2 महीने उस बदतीनत औरत दी गल्लां सुन के सबर किता है, उस सबर दा बदला अल्लाह ने यह दिता है कि तेनू वलायत दे दी। इस पारों नबियां ने तकलीफां भेजियां जांदियां कि जो मकामात हैं उन्हां दे उनदा तकाजा यह है कि उन्होंने तकालीफ तो गुजारिया जावे। फिर नबी साहब वास्ते नमूने हैं, साडे सब लोगों की जिंदगी दुख भी हैं तकलीफां भी हैं। अगर नबियां ते तकलीफां ही अल्लाह ना भेजे तो सानू किवें पता लगे कि दुख ते तकलीफ दे विच करना की है। लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, ये तो साडे वास्ते नमूने हैं सारे नबी। ते अगर उन्हां दे दुख आवे ही ना, सानू पता किवें लगे कि यह नमूना जिहड़ा है दुखां दे विच जिंदगी गुजारनी किवें। इस पर अल्लाह ताला इन्हां ते इब्तला भेजिंदा है, अल्लाह ताला ते मसाइब दा सामना करवाइंदा है कि वेखो ए लोगो जितने इन्हां दी जिंदगियां औखियां हैं तुहाडी किसी दी इतनी जिंदगी औखी नहीं, पर जितने ये मेरे नाल राजी हैं तुहाडे चों कोई इतना मेरे नाल राजी नहीं। कि क्या रजा है, क्योंकि ये अंबिया दी शख्सियतां पूरी मखलूक वास्ते दलील होंदियां, ये मियार है अल्लाह दा जिस दे उत्ते तमाम मखलूक नूं अल्लाह तोलदा है। हदीस मुबारक दे विच आंदा है कयामत दे दिन एक घरों नूं लियाया जासी, अल्लाह ताला उन्होंने पूछन कि मियां मेरी मखलूक है तो की होया, क्यों मेरे को गाफिल बने रहे? वो आखसन अल्लाह मियां गरीबी इतने आसे हर वेले अपने ढिड की फिक्र पई रहिंदी है, रोटी पूरी नहीं होंदी, ना दवा कर सकते आसे ना दारू ना खाना। अल्लाह मियां को थोड़ी जी कशाइश देवो तुहाडी इबादत भी कर लदी आ। असीं तां हर वेले अपनी गुरबत दा रोमना रोंदे रहे, अपनी तंगदस्ती नूं चीर के उस सैलाब नूं जिंदगी गुजारदे रहे, टाइम ही कोई ना है तुहाडी इबादत दा। फिर एक घरों लिया जासी, हाँ भाई तुझे क्यों गाफिल बने रहे? अल्लाह मियां तू पैसा ही बहु दे छड़िया है, इख्तियार दे छड़िया है, हुकूमत दे विच आसे मसरूफ ही इतने आसे कितों इबादत करदे तेरी को थोड़ी जी तकलीफ देने आ तेनू याद करिए। एक आंदा है कि राहत देने आ तो याद सारे मारने, दूसरा आंदा कोई तकलीफ थोड़ी जी भेजी आ थोड़ा जा तंग करे आ तेनू याद करिए आ, सारी उम्र मौज करेंदे रहे। तीसरे उठन हाँ भी तुझे क्यों गाफिल बने रहे? अल्लाह मियां तो सोना ही एडा बनाया, शीशा हुंदा ही ते असीं हुंदे आसे, या साडे ताले बोंदे हैं ते असीं हुंदे आसे, साडी तारीफां होंदियां हैं, साडे ते अशार आखे जांदे हैं, उंदे ते उसे दे विच रुझे रहे। को थोड़ी जी माठी शक्ल देने अल्लाह तो तैनू भी वेख लग गया, हुण तां अपना मुंह ही वेंदे रहे। उस वेले हजूर ने फरमाया अल्लाह ताला एक बंदे नूं एक साहिब नूं लेके उठे, पुछी क्या जानदे हो कौन? लोग आखदे ते ईसा इब्ने मरियम। अल्लाह मियां फरमाइसे क्या तोड़े चू कोई इतना गरीब है जितना ईसा है? कुल कायनात 3 चीज़ां हैं हजरत ईसा दी, एक लकड़ दी खड़ा, एक कंगी ते एक शीशा। आप दे वाल बड़े खूबसूरत हैं, कंगी करन दा शौक है। एक दिन जांदे पैण वेख्या एक बंदा नंगे पैर टुरिया जांदा है, खड़ावां अपनी चाह के सट दित्तियां। अग्गा जाके वेख्या एक बंदा अपनी उंगलियां दी कंगी बना के दरिया दे पानी दे विच कंगी करदा पे, शीशा भी सट दिता कंगी भी सट दिती, फकीर महज हो गया ईसा। पूछया क्या तोड़े च कोई इतना गरीब भी है कि एक चीज भी ना होवे हुंदी? अगे अल्लाह मियां ईसा इब्ने मरियम को ज्यादा गरीब तो कायनात में कोई है ही नहीं। आके एक लम्हा ईसा दा ऐसा ना गुजरिया कि साडे कोल गाफिल हो जाए, इसकी गुरबत हिजाब ना बनी साडे दे दरमियान। फिर एक साहिब नूं बुलाया जासी, कौन है? हजरत सुलेमान है। क्या तुहाडे चों किसी नूं वो इख्तियार मिलिया जो सुलेमान दा है कि हवावां भी मुत्तबे, जिन भी, बादल भी,
تخت اڑا کے لے جایا جا رہے ہے کہ پوری دنیا دا حکمران کیا تواڈے جو کسے دا اقتدار نہ اللہ ہے تس دنیا دا سب کو بڑا بادشاہ دنیا دا سب کو بڑا امیر اس نے اللہ فرمائے سن ان دی امیری ان دا اقتدار انو ایک لمحے اس غافل نہیں کرن دیتا ساڈے کو پھر ایک بندہ بلایا جاسی تیسرا اے کون ہے یوسف علیہ السلام کیا تواڈے جو کوئی اتنا حسین ہے جتنا یوسف ہے اللہ میاں دنیا دا حسن دا 9 حصہ ہے فرمایا اس 9 حصیاں آلے یوسف نے اندے حسن نے کسے آئینے نے انہوں اپنے رب دے چہرے کو نظران ہٹانا نہیں دیتا سب بہانے مصائب دا آمنا اللہ دے طرفوں آزمائش دا آمنا اے ساڑی ہی بھلائی واسطے ہوندے انسان دی عقل محدود ہے سمجھ نہیں سکتی دو رستے سامنے آ جاندے ایک کچھ نفع ہوندہ ہے ایک کچھ نقصان اور انسان نو سمجھ نہیں آمدی کہ نفع والے پاسے ٹورا یا نقصان والے پاسے ایک پاسے مصیبت ہے ایک پاسے راحت ہے ہن بندہ کی کرے اس دے واسطے حضور نے دعائے استخارہ دی ہن جس ویلے تانوں سمجھ آ گیا نا پس منظر رضا دا ہن دعائے استخارہ اے اگر تسی میری گل آدھا گھنٹہ اور غور نال سن لئی سو زندگیاں بدل جاسن انشاءاللہ زندگیاں بدل جاسن حضرت عبداللہ ابن عمر کہ وہ شخصیت ہیں کہ فرمائندے ہیں کہ عبداللہ ابن عمر دے ہوتے کوئی مصیبت ایسی نہ آئی کہ ان دے وچ عبداللہ نے 4 نعمتاں ویکھیاں ذرا رضا بالقضا ویکھو رب دی تقدیر تے راضی رمن اللہ کہ عبداللہ ابن عمر تے کوئی ایسی مصیبت نہ آئی کہ ان دے وچ عبداللہ نے 4 نعمتاں رب دیاں نہ ویکھیاں ہوون ایک کہ دنیا دے وچ آئی دین دے وچ مصیبت نہ آئی دوسری یہ اتنی ہی آئی اس کو زیادہ نہ آئی تیسری یہ رضا بالقضا کو محروم نہ ہویا چوتھی یہ کہ صبر کیتا آخرت دے وچ اجر مل سی اے ہیں اصحاب رضا اے عبداللہ ابن عمر فرمائندے ہیں حدیث مبارکہ دے وچ روایت کردے ہیں کہ بندہ مومن دے سامنے 2 رستے آمدے ہیں ایک نفع دا رستہ ہوندا ایک نقصان دا بندہ مومن نو سمجھ نہیں آمدی اس وقت وہ اپنے رب کو استخارہ کرتا ہے اپنے رب کو مشورہ منگتا ہے اپنے رب کو خیر طلب کرتا ہے اللہ تعالیٰ ان دے واسطے خیر نو چن لیندے ہیں اللہ تعالیٰ ان دے واسطے خیر تے نفع نو مقدر کر دیندے ہیں لیکن استخارے تو بعد جو ہوندا ہے وہ اس بندے دی عقل کسے ناقص ہے انسان دی اس نو سمجھ نہیں آمدا یہ سمجھ نہیں آمدا تے ان دے دل دے وچ اللہ دے نال ناراضگی پیدا ہو جاندی ہے یہ آندہ ہے کہ میں تا اللہ کو ہدایت منگی آئی مشورہ منگی آئی خیر منگی آئی ہون تا جو نقشہ بن رہے ہیں یہ تا میری مرضی دے خلاف ہے ہون تا عنوان بن رہے ہیں نقصان دے مصیبتاں دا سامنا ہو رہا ہے میں تا اللہ کو خیر منگی آئی اے میرے اللہ نے میرے نال کی کر دیتا شکوہ شکایت کردا ہے اپنے رب دے نال ناراض ہو جاندا ہے لیکن جس ویلے کچھ عرصہ گزرتا ہے تو اس نو پتہ لگتا ہے کہ رب نے جو فیصلہ کیتا ہے ان دے حق وچ بالکل ہی ٹھیک ہے